انتہائی واجب الاحترام بزرگوں دوستو، رب کائنات نے انسان نو بے شمار نعمتاں عطا فرمائیاں۔ انسان اگر غور و فکر کرے تے رب ذوالجلال دی نعمتاں اتے تے معلوم ہوندا ہے کہ رب کائنات نے انسان اتے اپنی نعمتاں دی بارش فرمائی ہے۔ اگر رب ذوالجلال دی نعمتاں نو انسان کیلکولیٹ کرنا چاہے تے نہیں کر سکتا، انسان بے بس ہو جاتا ہے، انسان دی طاقت وچ نہیں ہے۔ خالق کائنات نے اعلان فرمایا قرآن کریم اندر، رب کائنات ارشاد فرماندے نے، فرمایا کہ اے میرے بندیاں، میں جڑیاں نعمتاں تواڈے اوتے کیتیاں نے، اگر اینو لکھن واسطے، میرے احسانات نو شمار کرن واسطے، میری تعریف کرن واسطے، پوری کائنات دے انساناں نو کٹھیاں کر لو، پوری کائنات دے جنات نو کٹھیاں کر لو، اور زمین دے اوتے جتنے درخت موجود نے انہاں دی کلمہ بڑھا لو، اور زمین اتے جتنے سمندر موجود نے انہاں دی سیاہی بڑھا لو، تے سارے انسان تے جنات مل ملا کے میرے احسانات نو، میری تعریف نو لکھنا شروع کرو۔ لکھ دیا انسان تے جنات تک جان گے، کلمہ ختم ہو جان گیا، سمندرہ دی جڑی سیاہی بڑھائی ہوئے گی ختم ہو جائے گی، لیکن جڑے میرے احسانات نے، میری تعریف ہے، ایدہ کوئی احاطہ نہیں کر سکتا، میرے احسانہ نو کوئی شمار نہیں کر سکتا۔ رب دی نہ تعریف ختم ہو سکتی ہے، نہ رب دی نعمتہ ختم ہو سکتی ہیں، لا محدود نعمتہ، بے شمار نعمتہ دا رب نے خزانہ عطا فرمایا انسان نو۔ انہاں نعمتہ وچوں ایک نیاب نعمت رب محمد نے ماں باپ دی نعمت عطا فرمائی، جس دا کوئی بدل نہیں۔ تو پیسے لے کے بازار اندر چلا جا، پیسے نال چاندی لے سکنے، تو پیسے دے نال سونا خرید سکنے، پیسے دے نال ہیرا لے سکنے، پیسے دے نال کپڑا خریدیا جا سکتا ہے، پیسے دے نال دنیا دی ہر شے خریدی جا سکتی ہے، لیکن والدین ایسا نیاب گوہر، ایسی خوبصورت نعمت رب نے عطا فرمائی ہے، ایسا ہیرا والدین جیسی نعمت خالق کائنات نے انسان نو بخشی کہ جڑی کارخانہ کائنات دے اندروں مل نہیں سکتی۔ جس بندے کلو والدین دی نعمت موجود ہے وہ بڑا خوش نصیب ہے، جنہیں کلو آ کے نعمت خالق کائنات نے واپس لے لئیے، اور کارخانہ کائنات دے اندر والدین جیسی نعمت، خوبصورت نعمت، نیاب گوہر، نیاب نعمت دوبارہ نہیں مل سکتی۔ اس واسطے والدین دی قدر کیتی جائے، ماں پیو نال حسن سلوک کیتا جائے، اور انہاں واسطے نمازاں پڑھ کے، نیکی دے کام کر کے رب کائنات کولوں دعا منگی جائے۔ کس طرح قرآن کریم اندر خالق کائنات نے ارشاد فرمایا، کی فرمایا رب کریم نے؟ خالق کائنات دے قرآن کریم اندر رب کائنات نے اعلان فرمایا ہے، خالق کائنات نے اعلان فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ خالق کائنات نے فرمایا
جدوں تو میرے کولوں دعا منگیا کر تے اس طرح دعا منگنی ہے رب کولوں رب ذوالجلال دے سامنے اس طرح گڑ گڑانا ہے تے جدوں اپنی خواہشات دا مطالبہ کرنا ہے اپنے رب کولوں دعا منگنی ہے تے اس دعا وچ الفاظ بھی شامل کرنے نے کہ یا اللہ میرے والدین دے اوتے رحم فرما جس طرح بچپن دے اندر میرے والدین نے میرے نال رحم والا معاملہ کیتا ہے یا اللہ میرے والدین نال شفقت والا معاملہ کر جس طرح بچپن دے اندر انہاں نے میرے نال شفقت والا معاملہ کیتا ہے یا اللہ میرے والدین بڑھاپے دی عمر نو پہنچ چکے نے یا اللہ انہاں دا تو خیال رکھ جس طرح بچپن دے اندر انہاں نے میرا خیال رکھے ہے گرامی قدر حضرات جدوں رب کولوں دعا منگنی ہے جدوں بندہ رب کولوں دعا منگے گا تے اپنے والدین واسطے دعا منگے گا تے اپنے والدین دے گناہاں واسطے دعا منگے گا کہ خالق کائنات والدین دے گناہ معاف کر دے انہاں نوں صحت والی زندگی عطا فرماوے جدوں بندہ اپنے والدین واسطے دعا منگدا ہے تے خالق کائنات اس بندے دی زندگی اندر او دے رزق اندر او دی عمر اندر رب برکت ڈال دے گا تے اگلے پچھلے گناہاں نوں رب معاف کر دے گا گرامی قدر حضرات ایک بندہ قتل کر کے حضرت عبداللہ بن عباس کولو آیا تے کہنے لگا حضور میرے کولو ایک نجائز قتل ہویا ہے کبیرہ گناہ ہویا ہے تے میرے اس گناہ دے کفارے واسطے کوئی انج دا عمل بتاؤ کہ خالق کائنات میرے اس گناہ نو معاف فرماوے تے حضرت عبداللہ بن عباس فرمان لگے کیا تیری والدہ زندہ ہے حیات ہے فرمایا نہیں حضور فوت ہو چکی فرمایا جا کے او دے واسطے اصال ثواب کر رب کولو دعا منگ کے انہوں اصال ثواب کیتا کر تیرے اس عمل دی وجہ تو خالق کائنات تیرے کبیرہ گناہ بھی معاف فرما دے گا صغیرہ گناہ بھی معاف کر دے گا معلوم ہویا کہ والدین واسطے دعا کرنا والدین نال حسن سلوک کرنا والدین دی خدمت کرنا فرما برداری کرنا تے خالق کائنات اس فرما برداری دی وجہ تو خالق کائنات انسان دے اگلے پچھلے گناہ معاف فرما دے گا دعا ہے کہ خالق کائنات سانو والدین نال حسن سلوک کرن دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین